وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ جمعہ دا دیڑا بلند آواز نہ پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بلند آواز نہ پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین۔ اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا و بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافر الجزا نبی اکرم شفیع معظم تائیدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب القدر واجب الاحترام معزز محترم علماء کرام نعت خانہ نشری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمان گرامی گرامی قدر حضرات اجداء پاکیزہ پروگرام سلسلہ ختم چہلم شریف میرے برادرم بھائی محمد طاہر اور بھائی محمد حمزہ صاحب دی والدہ محترمہ دے اس آل ثواب واسطے اسا سارے اکٹھے ہو کے بیٹھے اور رب تعالیٰ دی بارگاہ دے اندر کچھ عرضیاں پیش کر رہے ہیں۔ صدقہ اس رات دا جس رات دی صبح حضور اپنی ماں دی گودی تشریف لے کے آئے اور صدقہ انہاں راتاں دا جنگیاں راتاں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے غار صور تے غار ہیرا چ گزاریاں ساڈی اج دی محفل پاک نو قبول فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ گرامی قدر حضرات بھائی محمد طاہر صاحب بھائی محمد حمزہ صاحب آپ نے میرا ذمہ جو عنوان لگایا عظمت والدین دے حوالے دے نال میں عظمت والدین دے حوالے دے نال کچھ گزارشاں تواڈے سامنے عرض کرنیاں نے۔ گرامی قدر حضرات والدین ایک ایسی ہستی ہے ایک ایسا سایہ ہے جڑا ایک مرتبہ سار تو اتر جاوے پھر او دے ورگا سایہ سنو کتے نظر نہیں آتا۔ بھائی محمد طاہر صاحب ماشاءاللہ میرے شاگرد بھی نے میرے ویر بھی نے میرے پیر بھائی بھی نے یہ بڑے رشتے نے میرے نال تو مینوں فرما رہے سن کہ تسی آنا تسی تقریر کرنی ہے تسی ضرور بیان کرنا میں کہا ٹھیک ہے جی۔ تو انہاں دی خواہش سی نہ بچیاں دی کہ میں ضرور آؤ اور انہاں نے جڑا عظمت والدین دے حوالے دے نال مینوں گفتگو کرن دا عرض کیتا آؤ نوجوانوں اس ہی عنوان دے تحت قرآن کریم دی بڑی معروف آیت کریمہ پڑھن دا شرف حاصل کیتا۔ رب تعالیٰ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ خالق کائنات نے ساری انسانیت نو مخاطب فرمایا اور ساری انسانیت نو مخاطب فرما کے اللہ نے ارشاد فرمایا کہ اے دنیا والے ہو میں تو ہڈا رب میں تو ہڈا پالن ہار میں تو ہڈا رب حقیقی تو ہانو ایک ابقات دی حکمن نصیحت کرنا کہ جدوں ہی عبادت کرے آجے بس میری ہی عبادت کرے آجے اور میری عبادت تو باجرہ سارے تو اہم کام میں اللہ نے ارشاد فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا ارشاد فرمایا کہ میری عبادت تو باجرہ سارے تو اہم کام میں نا وہ اپنے والدین دینا حسن سلوک کرنا ہے۔ گرامی قدر حضرات اس آیت دی تفسیر دے اندر علماء نے بڑی ابحاس بیان فرمائیاں لیکن تو انہوں پتے دی گل ایک چھوٹی جی پیچیدہ چیدہ گلاں عرض کرنیاں نے۔ اللہ نے اپنی عبادت دا ذکر کیتا پھر ماں باپ دی خدمت دا ذکر کیوں کر لیا؟
اور والدین دی ہی خدمت دا ذکر کرنا سی تے اللہ نے پہلی اپنی عبادت دا ذکر کیوں کیتا؟ تو اللہ نے ارشاد فرمایا کہ جس طرح میں تہانوں پیدا کرنے والا ہوں اور اسے تو بعد پیدا کرن تو بعد وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها تو ہاڑے پالن دا ذمہ بھی میرے کولے تو ہاڑے رزق دا ذمہ بھی میرے کولے میں ہر مخلوق نو پالن والا ہوں تو اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ پہلے نمبر تے تو میں تو ہاڑی عبادت دا حق دار آنا کہ میں تو ہانو پالن والا ہوں اور دوسرے نمبر تے ارشاد فرمایا رب یعنی صغیرہ ویکھو نا دنیا دے اندر کوئی ایسی شخصیت نہیں کہ جن دے نال لفظ رب نو خاص کیتا جاوے یا منصوب کیتا جاوے لیکن والدین ایک ایسی ہستی ہے نوجوانوں اللہ نے جدو والدین دا قرآن چ ذکر ارشاد فرمایا اے ربیان دو رب نے تیرے واسطے ربیان چھوٹے دو رب دا معنی ہوندا پالن والا تو اللہ فرماندا میں جی میں حقیقی رب ہاں میں وڈا رب ہاں میں تے ساری دنیا نو پیا پالدا والدین تیرے خدا نے تیرے رب نے کیونکہ اے تینوں پالدے نے بچپن تو لے کے تو ہلے ماں تینوں پیٹ وچ اٹھا کے رکھ دی 9 مہینے پھر 2 سال پھر تینوں نہانا تینوں کتنی تیری خدمتاں کرنیاں تیرے سکون دی خاطر اپنا سکون قربان کر دیتا جاندا انہاں دا اور تیری خاطر تیری بھوک دی خاطر اوور ٹائم تیرے باپ نو لگانا پیندا کتنیاں تیریاں خدمتاں کردے نے تینوں پالن واسطے کی کچھ نہیں انہاں نے کیتا تو اللہ فرماندا ہے جی میں عبادت دا حق دار ہاں نا ایویں سب تو پہلے تیری خدمت دا حق دار تیرے ماں باپ نے او نوجوانوں اللہ رب العزت دے قرآن کریم فرقان حمید دے اندر والدین دے نال حسن سلوک کرن دا طریقہ سمجھایا ارشاد فرمایا وقضا ربک الا تعبدوا الا ایہ میں تو ہاڈا رب میں تو ہاڈا پالن ہار تہانوں ایک بات دی حکمت وصیحت کرنا کہ جدوں ہی عبادت کرے آجے بس میری کرے آجے میری عبادت تو بعد جڑا سارے تو اہم کام ہے اللہ نے فرمایا وبالوالدین احسانا اپنے والدین دے نال حسن سلوک کرے آجے گرامی قدر حضرات اگے عرض کیتی الہ العالمین والدین دے نال حسن سلوک دا کو طریقہ تو اللہ رب العزت نے اگے والدین دے نال طریقہ سمجھایا کہ انہاں دے نال حسن سلوک کرنا کیویں ہے تو اللہ نے ارشاد فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما جب تو تھوڑا جوان ہو جاویں تیرے ماں باپ بڑھاپے دی حالت دے اندر آ جان یا انہاں دونوں دے وچوں ایک یا دونوں تینوں بڑھاپے دی حالت دے اندر تینوں مل جان تے تیرے تے جوانی بھی ہوے جوانی دے نخرے بھی ہون تے تیرے تے ناز بھی ہوے کمائی دا بھی مان تینوں ہوے تے تیرا اپنا گھر ہوے ماں باپ گھر تیرے نہ لا دین تے او دے تو بعد ماں باپ نو دھکے دے کے گھر دے وچوں نہ کڈی اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما انہاں دوواں دے وچوں ایک وی تینوں بڑھاپے دی حالت وچ مل جاوے تے فلا تقل لہما اف ارشاد فرمایا کہ پھر انہاں کو اف نہ کریں ہن پتہ تو جوان ہو گیا اے وڈیرے ہو گئے نے تیرے آسرے دے محتاج ہو گئے نا تو کدرے کمائی دی نخریاں دے وچ آکے جوانی دے جوش وچ آکے کدرے انہاں نو جھنک نہ مار دیویں کدرے انہاں کو اچا نہ بول جاویں اللہ نے فرمایا فلا تقل لہما اف کوئی مشورہ دے دینا تے سن لویں بلکہ اف نہ کریں اگوں ہوں نہ کریں کہ تانوں بہتا پتہ ہے نہ اللہ فرماتا ادب دے نال پیش آویں انہاں کو اف نہیں کرنی عرض کیتی الہ العالمین جے کوئی گل کرنی ہوے تو کوئی طریقہ سمجھا دے تو اللہ نے اگے بولن دا طریقہ بھی ارشاد فرمایا اللہ نے فرمایا وقل لہما قولا کریماں جدوں بھی بولنے مٹھیاں بولیاں بولنیاں نے جدوں بھی بولنے میں پنجابی انداز سے اپنے پنجاب دی قوم نو سمجھا لما نوجوانوں اللہ فرماتا وقل لہما قولا کریماں کریمانہ لہجہ بولیا کر ماں باپ دینا جدوں بھی بولن دی لوڑ پاوے تے نرم لہجہ استعمال کر نوجوانوں عرض کیتی الہ العالمین ماں باپ دے اگو بولنا نہیں جھنک نہیں مارنی انہاں کو مٹھیاں بولیاں بولنیاں نے تے یا اللہ ہن ماں باپ دی خدمت دا حق ادا ہو گیا تے میں ہن جنتی ہو گیا تو اللہ نے فرمایا ہلے نہیں عرض کیتی الہ العالمین ہور کیڑا کم رہ گیا تو اللہ رب العزت نے ارشاد فرمایا اللہ نے ارشاد فرمایا کہ اد تو بعد جدو تو جوان ہو جاویں ماں باپ ہو جن وڈیرے تو اللہ نے ارشاد فرمایا تیرے بیوی بھی ہون بچے بھی ہون تیرا اپنا گھر ہو جاوے تے ماں باپ تیرے آسنیاں تے محتاج ہو جان تو اللہ رب العزت نے اس وقت ماں باپ دے نال ادب کرن دا طریقہ سمجھایا جے تسی سبحان اللہ بولو میں قرآن ہی پڑھاں یار نال بولی دا سبحان اللہ
جمعے دا دیہڑا ویکھو نا تسی اچھی سبحان اللہ بولو گے، اے بھائی طاہر صاحب دی والدہ محترمہ نو سبحان اللہ دے احسال ثواب جاوے گا، یہی کام واسطے آئیو نا کہ کسے نو کوئی ثواب پہنچا دئیے، اور تے تسی کچھ نہیں کرنا، حضور دی حدیثاں سنی جاؤ سبحان اللہ بولی جاؤ، حدیثاں دا بھی ثواب والدہ محترمہ نو تے سبحان اللہ دا ثواب والدہ محترمہ اپنا بھی فائدہ اے دے وچ کہ جنت باغ نہ لا کے جائیے درختاں دا اپنا تے جن دے نام دا باغ جنت دے وچ لگا ہوئے بندہ دوزخ وچ کیویں جا سکدا ہے تے بغیر کسی شرماہٹ دے اپنے آپ نو بس مصطفیٰ دا کمی سمجھ کے ہاتھ چک کے بولو سبحان اللہ۔ میں دعا کرنا یا اللہ جمعہ دا دہاڑا جڑا جنہ اونچی ہاتھ چک کے سبحان اللہ بولے اونے جلدی مدینے پاک دی حاضری نصیب فرما دے۔ ہن جڑا سارے تو اونچی ہاتھ چک کے سبحان اللہ بولے اج سوے رات مدینے والے آقا دی زیارت ہی ہو جاوے۔ ماشاءاللہ بھی ماشاءاللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ ادھر ارشاد فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ کتنے ارشاد فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ کتنے ارشاد فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا۔ کتنے ارشاد فرمایا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ نوجوانوں اللہ رب العزت نے قرآن دی متعدد آیات دے اندر ماں باپ دے نال حسن سلوک کرن دا طریقہ سمجھ آیا ہے۔ عرض کیتی اللہ جدوں ماں باپ وڈیرے ہو جان انہاں دے نال ادب تے احترام انہاں دا کیویں کرنا ہے۔ اللہ نے فرمایا انہاں اگوں اف نہیں کرنی، انہاں اگوں بولنا نہیں، انہاں نو جھڑکنا مار دیویں۔ عرض کیتی اللہ بولنا کیویں؟ اللہ نے فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا۔ اللہ نے فرمایا ماں پیاں دے نال کریمانہ لہجہ بولنا انہاں دے نال مٹھیاں بولیاں بولنیاں نہیں۔ عرض کیتی یا اللہ ماں باپ دے نال ادب و احترام بھی کر لواں گا، انہاں نال مٹھیاں بولیاں بھی بولاں گا۔ اللہ نے فرمایا حالے بھی تیرے واسطے جنت کوئی نہیں۔ عرض کیتی یا اللہ باقی کی رہ گئے ہیں؟ اللہ نے فرمایا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ اللہ نے ارشاد فرمایا جدو تم جوان ہو جائیں تیرے ماں پہ وڈیرے ہو جائیں تیرے تے بہار آ جائے انہاں تے خزاں آ جائے تیری کمر سیدھی ہو جائے انہاں دی کمر جدو جھک جاوے تیری شادی بھی ہو جائے تیرے بچے بھی ہون تیری بیوی دے نخرے بھی ہون تیری اپنی جوانی دے تیرے بھی نخرے ہون تیری اولاد دے بھی نخرے ہون۔ اللہ فرماندا ہے اس ویلے کدھرے بیوی دی من کے ماں نو دھکے نہ ماری کدھرے بیوی دی من کے باپ نو گھر وچوں نہ کڈ دیویں۔ اللہ نے فرمایا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ۔ اللہ فرماندا انہاں دے سامنے اپنے پیار دے محبت بھرے بازو پھیلاؤ دے انہاں آنکھیں آ جائیں ابا جی جاؤ دوسرے بھائی دے گھر چلے جاؤ، ماں جی جاؤ دوسرے بھائی دے گھر چلے جاؤ، میں تے اپنے بیوی بچے نو بڑا مشکل پہ پال داواں۔ اللہ فرماتا ہے نا کدے بھی انہاں ماں پیاں نو دھکے دے کے گھر چوں نہ کڈ دیویں۔ اللہ فرماتا رزق تے میں پیاں دینا۔ اللہ فرماتا چپ کر کے انہاں دے سامنے محبت دے بازو پھیلا دے آکھے اجے اماں جی اج تو بعد تسی میرے گھر وچ رہیا کرو، اماں میرا گھر بھی تو اڈا ہے میں آپ بھی تو اڈا ہوں،
جدو محبت دے بازو انہاں دے سامنے بچھا دے میں گا پھر آنکھیں آج میری ساری چیزاں تے حکمرانی میرے ماپیاں دی ہے نوجوانوں اللہ فرماتا انہاں دے سامنے رحمت دے بازو بچھا دے عاجزی دے پر بچھا دے نوجوانوں علماء نے ادھے ایک بات ارشاد فرمائی فرما دین نوجوانوں جدو بندہ اپنی جوانی دے نخریاں چے آکے گھر چما پیانو بعد دفعہ نکال دین دینے اے نہ کم کرے آجیں نوجوانوں اپنے ماں باپ دے سامنے عاجزی دے بازو بچھا لے آجیں انہوں یکھے آجیں بچپنے چ مینوں پال دے رہے ہو نی اماں بچپن دے اندر مینوں پکا پکا کے کھلوں دی رہی ہیں ہن بڑے رہے ہو گئے ہو بس کرو آجو میرے گھر دے اندر سکون نل بیٹھ جاؤ اماں میری بیوی تو اڑیاں خدمتاں کرے گی آنکھیں آجیں ابا جی بڑیاں میرے واسطے کما کما کے اور ٹائم بھی لگا دے رہے ہو ابا جی بڑے رہے ہو گئے ہو آج ابا جی گھر چلے آؤ آج تو بعد تسی کامتے نہیں جانا تو اڈا پتر جوان ہے آج تو بعد تو اڈا پتر تو انو کما کے لے آکے دے گا ابا جی میری کمائی تے آج تو بعد تو اڈی حکومت چلے آ کریں گی اللہ فرماتا جی میں بچپن دے اندر تیرے نل وفاواں کر دے رہنے تیرا حق بن دیں جدوں اے بڑے رہے ہو جاؤں تمہیں انہ دنالا اوہی وفاواں کرے آجے نوجوانوں اللہ نے ارشاد فرمایا انہ دے سامنے اپنا سارا کچھ قربان کر دے عرض کیتی اللہ ماں پیاں دنالا دو احترام بھی کر لواں گا انہ دنال مٹھیاں بولیاں بھی بول لواں گا انہ دنال ادب و احترام دنال بھی پیش آواں گا انہ دے اگو جھنک نہیں بول ماراں گا اوف نہیں کراں گا عرض کیتی آلہ انہ دا سارا کچھ میں اپنا انہ تے قربان کر دے واں گا اپنی بیوی بچے بھی انہ تے قربان کر دے واں گا عرض کیتی آلہ ہون میری جنت پکی ہے اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان اللہ نے فرمایا احسان دا بدلہ احسان ہوندہ ہے میں تے آکھے آئے ماں پیاں تے احسان کرو نوجوانوں اللہ نے ارشاد فرمایا اپنے ماں پیاں تے احسان کرے آجے احسان کس چیز نو کہندے ہیں اور اللہ دا قرآن کہہ رہے احسان دا بدلہ احسان ہے عرض کیتی اللہ احسان دا بدلہ کیویں اترے گا اللہ نے ارشاد فرمایا مجھتے بندہ کوئی نہیں اس دنیا دے اندر کوئی ایسا انسان نہیں جڑا ماں پیاں دے احسان دا بدلہ اتار سکے میرے نبی نے ارشاد فرمایا او نوجوانوں حدیث پاک عرض کر دے وہاں ایک نوجوان میرے نبی دی بارگاہ دے اندر آیا آگے کہن لگا کملی والے اپنی ماں میں اپنے کندیاں تے اٹھا کے اس علاقے دے وچوں مکے چے آیا ماں سونے انہاں گرم علاقہ ہے انہاں پتھرہ تے اگر بوٹی رکھی جاوے ایک گوشت دا ٹکڑا رکھے آ جاوے سونے یہ بھی جل کے کباب بن جاوے میں ننگے پیری مانو حج کرانے آیا وہاں عرض کر دے کملی والے سونے کیا میں اپنی ماں دا حق ادا کر دیتا ہے میرے نبی نے فرمایا نوجوانا تو تے ماں دے سارے حق دا نام لینے تو کہنا ہے میں اپنے ماں باپ دا سارا حق ادا کر دیتے ہیں اللہ میرے نبی نے ارشاد فرمایا نا جدو تیری ماں نے تنو جنم دیتا سی اس جنم دے دوران جدو ماں نو تکلیف ہوئی ہے تو تے ماں دی تکلیف دے ایک جھٹکے دا بدلہ بھی نہیں دے سکتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق غلبیہ کرنا ہے گرامی قدر حضرات پتہ چلیا کہ والدین ایک ایسی ہستی ہیں جنہاں دے احسان دا بدلہ تے انسان انج نہیں اٹھا چکا سکتا ایک طریقہ ہے نوجوانوں جڑا شاید کہ بھائی طاہر صاحب نے یہ محفل دا اصال ثواب دا کر کے اللہ دی بارگاہ دے اندر عرض کی تھی کہ یا اللہ اساں تیرے بندے آئے ہیں تے اس نیک بندی اور انہاں دے والد محترم واسطے بھی دعا کرنے تے یا اللہ اسی دعا کرنے ہیں کہ انہاں دی بخشش فرما دے انہاں دی مغفرت فرما دے اولاد کو پورا حق نہ ادا ہو سکیا
تو یا اللہ انہاں دی غلطیاں معاف کر دے۔ دعا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائی، جنہ دے والدین فوت ہو جان جمعے والے دہاڑے قبر تے جا کے دعا کرے آجے اور آکھے جے رب رحمہما کما ربیانی صغیرا، یا اللہ اجی میں بچپن دے اندر میرے تے رحم کر دے رہنے نا، ہن انہاں نو رحم تیرے دی ضرورت ہے، تو سونیا تو ہن انہاں تے رحم کردہ رہے، تو انہاں تے رحم کردہ رہے۔ گرامی قدر حضرات، باپ ایک ایسی ہستی، او میں دو حدیثاں سنا کے اس تو بعد اجازت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم بارگاہ دے اندر ایک نوجوان آ گیا، اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ نے فتاوہ رضویہ دے اندر لکھیا، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ایک نوجوان آیا، مدینہ تو کافی دور علاقہ سی ہوتا، بڑے دور علاقے تو کافی دنوں دا سفر کر کے نبی دی بارگاہ دے اندر حاضر ہویا۔ نوجوانوں آ کے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ سرکار نو پہ لبدا تے صحابہ نو پوچھدا تو نبی کریم صلی اللہ علیہ وسلم کتھے نے؟ صحابہ فرمانے نے تو نبی نو کیوں ملن آیا؟ وہ کہنے لگا جی میں قرآن دی آیت پڑھی ہے، اللہ فرماندا ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک فاستغفروا اللہ واستغفر لهم الرسول لوجدوا اللہ توابا رحیما، کہ اللہ نے ارشاد فرمایا جدو بھی اپنی جان تے ظلم کر بیٹھو، گناہ کر بیٹھو تے پھر نبی دے بوئے تے آ جاؤ، سرکار دے بوئے تے آ جاؤ، جے سرکار کو شفارش کر دیں تے اللہ فرماندا میں بڑا تواب الرحیم، اللہ فرماندا میں بڑی توبہ قبول کرنے والا تے بڑا رحم کرنے والا ہوں۔ نوجوانوں اور نوجوان کہندا جلدی دسو نبی کریم صلی اللہ علیہ وسلم کتھے نے؟ میں اپنے گناہاں دی معافی لینی ہے، میں اپنے گناہاں دی معافی لینی ہے۔ اس وجہ تو عاشق بول کے کہندا ہے رب دا گناہگار جے کر لے نبی نو یاد، رب دا گناہگار جے کر لے نبی نو یاد، رب دا گناہگار جے کر لے نبی نو یاد، پھر رحمت کوے حضور دی آ میں چھڑا لواں، پھر رحمت کوے حضور دی آ میں چھڑا لواں، پھر رحمت کوے حضور دی آ میں چھڑا لواں۔ او نوجوان میرے نبی دی بارگاہ دے اندر آیا ہوں، آگے کہنے لگا کملی والے آئے سنیا میں نو جلدی کر کے معافی لے دو، گناہ کر بیٹھا ہوں۔ میرے نبی نے فرمایا پینڈو ماں تھوڑی دیر آرام کر لگتا، بڑے دوروں آیا ہے، بڑا سفر دا تھکے آئے۔ نوجوانوں تھوڑی دیر تو بعد جدو تھوڑی طبیعت سنبھل گئی، اٹھ کے پھر کہندا یا رسول اللہ معافی دے دے اپنے رب کو معافی لے دے، میں بڑا بڑا گناہگار ہوں۔ میرے نبی نے اپنی نگاہ نبوت نال اس نوجوان دے گھر ویکھے آؤ، میرے نبی نے فرمایا نوجوانا جدو تو گھر دے اندروں نکلے آؤ سائیں دس تیرے گھر دے کی حالات سائیں۔ نوجوان کہنے لگا نبی اللہ تو انہوں کی دساں بے سونے جدو میں گھروں نکلن لگے آؤں، سونے میرے دو وڈیرے ماں پین میری ماں وڈیری روندی رہی ہے، سونے میرا باپ بھی وڈیرا ہے۔ جدو میں انہاں تو گھروں نکلن لگے آؤ، میری ماں نے آکھیا وے پترا جائینا، وے پترا تو ڈر گیا میری خدمتاں کون کرے گا، وے پترا جائینا۔ باپ کہنے لگا وے پترا تو ڈر گیا دس میرا خیال کون کرے گا۔ عرض کردے نے کملی والے میں گناہ کرے آیا ہوں، میں سنیا معافی تو آٹے بوئے تو مل دی ہے، کملی والے آؤ ذرا جلدی کر کے معافی لے دے، میں اپنے ماں پہ روندے چھڑے آیا ہوں۔
میرے نبی نے فرمایا نوجوانا چل واپس اپنے گھر ٹر جاؤ جا کے اپنے ماں پیاں دی خدمتاں کردار ہے اپنے ماں باپ دے نال پیار کردار ہے نوجوانوں میرے نبی نے کلیہ ارشاد فرمایا میرے نبی نے فرمایا نوجوانوں جدو گھر جامیں جا کے ماں پیاں دی خدمت کریں جے تیرے ماں پہ تیرے تے راضی نے پھر سمجھ جامی مدینے والا نبی بھی تیرے تے راضی ہے عرشاں و خدا بھی تیرے تے راضی گرامی قدر حضرات پتہ چل گیا یا رسول اللہ زندہ باد میرے نبی نے ارشاد فرمایا پھر باوی میرے کل آ یا نہ آ پھر سمجھ جمی نبی بھی میرے تے راضی نے خدا بھی راضی ہے نوجوانوں رب کہندہ میرا گناہگار ہے تے نبی تے بوے آتے نبی کہندہ ماں دا نا فرمان ہے تو پھر میرے بوے تے بھی ہون دی لوڑ کوئی نہیں جا جا کے پہلے ماں باپ راضی کر جب ماں باپ راضی نے تو سمجھ جمی تیرا رسول بھی تیرے تے راضی ہے تیرا خدا بھی تیرے تے راضی نوجوانوں حضرت سیدنا اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ یہی وجہ سے کہ اپنی وڈیری ماں دی خدمت کر دے رہا تھا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ظاہری حیات دے اندر کم و پیش 20 سال آپ نے گزارے اور سرکار دی مدینے جا کے زیارت نہ کر سکے ماں وڈیری تے بیمار سی ماں دی خدمت کر دے رہا سرکار دے آنکھیں لاکے کیونکہ سرکار نے ارشاد فرمایا سے کہ جب تک ماں راضی نہیں نا تو میرے بوے تے بھی آن دی لوڑ کوئی نہیں جب باپ راضی نہیں تو میرے بوے تے بھی آن دی لوڑ کوئی نہیں معافی میرے بوے تو کوئی نہیں لبنے ہاں ماں باپ راضی کر لو پھر سمجھ آیا جے مدینے آؤ یا نہ آؤ پھر سمجھ آیا جے رب بھی راضی ہے تو رب دا رسول بھی راضی ہے گرامی قدر حضرات کا سے حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی زندگی دا ہر لمحہ نبی دی اڑی کے گزریا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی یاداں چ گزریا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی یاداں چ گزر دینے اور بکریاں تے اونٹ چار دینے نبی دی اناتاں پڑھ دینے نالے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اڑی کھاں کر دے نوجوانوں کہندے ہوں دینے کہ اجڑ چار دی پھراؤں میں اے بدواں دے میرا گلیوں بچے شمار آ جائے ایسے واسطے کرام انہیں ترے لے میرے آقا نو کدے رہ پیار آ جائے ایک دفعہ ہجر نے بڑا ہی تنگ کر لیا تے ماں دے قدمہ تے سر رکھ کے کہندے نے اماں ڈر لگدا کہ تیرے روندے ہی نہ ٹر جائیے اجازت دے میں جا کے نبی ویکھا ماں نے آکھا پتر میں وڈیری تے بیمار ہوں میرا خیال رکھیں مدینہ 2 دن جاندیاں لگ دینے 2 آندیاں لگ دینے میرا خیال رکھیں جب نبی گھر مل گئے تے مل لمی جے گھر نہ ہوئے تے انتظار نہ کریں فوراں واپس آ جائیں فوراں واپس آ جائیں ایسے ماں دے فرما بردار نوجوانوں کرنی چو نکلے مدینے دی جوں چ داخل ہو گئے مدینے دے در و دیوار نظر آئے نوجوانوں مدینے دے در و دیوار نظر آندے نے نوجوانوں بعض علماء فرماندے نے کہ مدینے دی در و دیوار چوم دے نے تے نالے کہندے نے کڈے خوش نصیب ہو نبی دے شہر وچ رہندے ہو بچیاں نو چوم دے نے کہندے نے کڈے خوش نصیب ہو نبی دے شہر وچ رہندے ہو نوجوانوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے عشق دے نال اس قدر آپ نے بھر بھر جام پیتے سن ایسا عشق آپ دے سینے دے اندر گرامی قدر حضرات حضرت ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ مدینہ طیبہ دی ایک چھوٹی چھوٹی چیزاں دے نال پیار تے محبت فرما دین نالے کہندے نے کڈی خوش نصیب نبی دا قرب حاصل جائے روزانہ نبی دی دید کر دے صحابہ نو مل دینے سینے لگاؤں دے دینے نالے کہندے نے صحابہ تسی کڈے خوش نصیب ہر وقت نبی دے قرب چرین دینے کہ صحابہ وہ کہ جن کی ہر صبح عید ہوتی تھی خدا کا قرب حاصل تھا
ہوتی تھی ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ جا کے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دروازے تے گئے جا کے دروازہ کٹکھٹایا اماں عائشہ پوچھ دیا نے کون ہے عرض کر دینے اماں کوئی ہوگا دے دساں کون اماں عائشہ فرما دیا نے ہونے والے کون ہیں عرض کر دینے اماں غلام ویس کرنے چوئے آیا اماں عائشہ فرما دیا نے کدھر آئے عرض کر دینے اماں جی بس نبی دی دید کرنے آیا اماں عائشہ فرما دیا نے آنے والے آؤ نبی تے گھر کوئی نہیں نبی کسے کم واسطے باہر گئے ہوئے ہیں ویسے کرنی دیا چیزاں نکل گئیں روئی جا رہے ہیں نالے کہتے نے حدوں بہت جدائی گزری یار نہیں مکھ بکھایا مولا میرا یار ملن دا اجے ویلا کیوں نہیں آیا نوجوانوں سیدہ عائشہ فرما دیان ہے کہنے لگا جی اماں جی پھر جب نبی گھر کوئی نہیں تھوڑا پردے چے آ جاؤ میں اس جگہ نہیں ویکھ لواں جتھے میرا نبی تشریف فرمان ہے جتھے میرے نبی اپنے ڈیرے لائے ہوئے نے میرے نبی دے حجرے دی زیارت کر لواں اماں عائشہ فرما دیا نا میں تھوڑی دیر پردے دے وچ چھپ گئی میں ویکھے آئے دے وال گھگرے لین او دا ویکھے لباس تارو تار ہے او دا حالت دل فگار ہے چہرے دے گرد و غبار ہے او دے پیران دے اندر جتی بھی کوئی نہیں او دے پیر سج کے اتنے موٹے ہو گئے نوجوانوں اماں عائشہ فرما دیا نے او دی حالت وے کہ میں بھی رون لگ گئی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے حجرے دے اندر آیا آگے کدے نبی دے نکی نکی چیزاں نو چمدا ہے کدے نبی کریم دے مسلح نو چمدا ہے کدے دیواراں چمدا ہے کدے چوکھٹ چمدا ہے نالے کہندہ کڈے مقدرہ والے ہر وقت یار دی دید کر دیں نوجوانوں ویسے کرنے تھوڑی دیر تو بعد جدو جان لگے کہنے لگے اماں میں تے ڈر چلے آما پتنی زندگی وفا کرنی ہے یا نہیں کرنی اماں جی میں تے ڈر چلے آما پر جدو میرے نبی آجن میرا چھوٹا جا پیغام دے دے آج اماں عائشہ فرما دیا نے بول کہنے لگائی اماں جی جدو میرے نبی آجان آکھے آج سونے کرن چو تیرے کے عاشق آیا سی او دا نام ویسے کرنی ہے قبلی والے تیریاں اوڈیکاں دے وچ دنیں بھی گزار دیندہ رات بھی گزار دیندہ ہے سونے تیری یاداں دے اندر دن رات پہ گزر دینے سونے تیری دید نو ترس چلے آواں وے سونے کدے کرم فرما دے میں سب کوئی اپنا دیدار کرا دے نوجوانوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ایسے عاشق ہیں کہنے لگے اماں جی نبی کریم صلی اللہ علیہ وسلم جدو آ جان آکھے آج کملی والے آؤ پتنی تواڈی دید میری قسمت ہے یا کوئی نہیں پر سونے میں تے ٹر چلے آواں پر کملی والے میری ایک چھوٹی جی عرض ہے جدو قیامت تھے آڑا آوے جدو غلاماں دی گنتی کرنی ہوں وچ میری بھی گنتی کردہ جائیں جدو غلاماں دی گنتی کریں پھر وچ میری بھی کردہ جائیں گرامی قدر حضرات اماں عائشہ فرماتی ہیں ویسے کرنی گھر چوں نکلے تھوڑی دیر تو بعد میرے نبی اندر آئے تو میرے نبی نے فرمایا عائشہ آج کوئی آیا سی آج کوئی آیا سی آؤ نوجوانوں میں دسنا چاہنا ویسے کرنی نو مقام ملیا کہ میں نوجوانوں میرے نبی فرمان لگے عائشہ آج کوئی آیا سی جی یا رسول اللہ آیا سی کو کرنے چو اویس ہو دا نام سے میرے نبی نے ارشاد فرمایا صحابہ دوڑو کوئی میرے اویس نو پکڑ کے لے کے آؤ پر ایسے ماں دے فرما بردار مدینہ دے چون چو نکل گئے نوجوانوں شام نو گھر آئے نا ماں بیمار سی نبی نہیں سی ویخت نہیں سی سکتی لیکن ماما ہوں دیا نے بوا کھڑکے نا تے ماں خوشبو سونگ کے جان جاندی میرا پتر آ گیا ہے میرا پتر آ گیا ہے نوجوانوں
دروازہ کھڑکے آنا اندر داخل ہون دی آواز آئی تے ماں کہنے لگی پتر اویس نبی نو ملنا ہے پتر اویس نبی نو ملنا ہے درد دی وجہ تو بولے ہی نہ گیا تے جا کے ماں دے قدمہ تے سر رکھیا سر رکھے روئی جا رہا نوجوانوں ماں دے قدمہ تے سر رکھے روئی جا رہا کہندے اماں لگتا ہے ساری زندگی ہمیں گزر جانی ہے ماں میں پکڑ کے پتر نو سینے لا لے آؤں سینے لگا کے فرما دیا نے اویس بس آجا میری خدمت کردار ہے میں ماں دعا دینی زمانہ نبی دیاں گلاں کر دیں نبی تیریاں کریا کرے زمانہ نبی دیاں گلاں کرتا جا نبی صحابہ چ بیٹھ کے تیریاں گلاں کریا کرے گا نوجوانوں پھر او ویلا بھی آیا جدو میرے نبی نے صحابہ چ بیٹھ کے اویس دے تذکرے کیتے گرامی قدر حضرات اے جے ماں دی خدمت دا اثر جڑا بندہ ماں دی خدمت کرے رب انہوں مرتبے بڑے عطا فرماندہ ہے گرامی قدر حضرات باپ دی شان دے اندر ایک حدیث سنو چونکہ ماں دی عظمت سننے والے اکثر باپ اگو بھول پہندے ہیں او نوجوانوں باپ دے حوالے دنال ایک حدیث پاک سنو پھر انشاءاللہ علامہ صاحب نے بھی اسی انشاءاللہ سننا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ایک نوجوان آ گیا نوجوان مقدمہ لے کے آیا نبی دی بارگاہ دے اندر آ کے کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے ذرا میرے باپ نو تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا تیرا باپ تیرے نال کی کرتا ہے عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تنخواہ لے کے آنا تے میرا باپ میری تنخواہ جو پیسے رکھ لیندہ ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا صحابہ اے دے باپ نو بلایا جاوے جتو باپ نو بلایا گیا نا قبر جھکی تے لاٹھ ٹیکتا آ رہا علماء فرماندے نے اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر آیا میرے استاد محترم تھے کہ جملہ ارشاد فرماندے نے کمرہ جھک جاندیاں انہاں بڑے پیومہ دیاں جنہ دیاں اولادہ نافرمان ہو جاندیاں ہارٹ اٹیک ہوندر انہاں ماں باپانوں جنہاں دی اولادہ نافرمان ہو جاندیاں اور جنہاں نو نازک پھولاں دی طرح پالے ہوئے اوہی بڑے ہو کے تے جدو ماں باپ دے سامنے تلخ لہجے دے نال بول دینے نا تے انہاں دے دل ہی پھٹ جاندے نے نوجوانوں یاد رکھا جے والدین دی ایک ایسی کہانی جڑی تسی لکھ دے تہاڈی اولاد تہانوں پڑھ کے سنان دی حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ ایک بہت بڑے تعبیر محدث گزرے نے حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ فرماندے نے میں ایک مرتبہ گلی دے وچ پہ گزراں تے میں ویکھیا تے بازار دے چوک دے اندر ایک جوان پتر وڈیرے باپ نو ماری جا رہا ہے تے لوگ انہوں لان تان کر رہا ہے پتر اپنے باپ نو نہیں چھڑ رہا ثابت بنانی رحمت اللہ علیہ فرماندے نے آپ فرماندے نے کہ اس وقت لوگ میرا بڑا ادب کر دے سن آپ فرماندے نے کہ اس وقت میں جا کے اس نوجوان دا گریبان پکڑے انہوں میں آکھا کہ ظالمہ انسان بن سنے چونکہ باپ نو ماری جا رہے ہیں تو وہ کہنے لگا او باپ حضور انہوں مارن دے انہوں کچھ نہ آکھو آپ فرماندے نے مار بھی کھائی جا رہے ہیں تے آکھنے بھی کچھ نہیں دیندہ تے وہ کہنے لگا جی ایک ویلا ہوندہ سی یہی چونک دے اندر میں اپنے باپ نو ماریا کرتا سا آج میرا پتر مینوں مار رہا ہے نوجوانوں ایک ایسی کتاب ہے جڑی تسی لکھ دیو تہاڈی اولاد پڑھ کے سنا دی او اختصار دے نال میں ایک حدیث پاک یہی آخری مکمل کر کے اس تو بعد قبلہ علامہ صاحب نوجوانوں باپ آگے نبی دی بارگاہ دے اندر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں نے کیوں بلائے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا تیرا پتر کہندا ہے تو اے دے پیسے دے وچوں پیسے رکھ لینا ہے جبریل آگیا تو جبریل نے عرض کی تھی یا رسول اللہ فرماندہ کہ پہلے اس بابے دے اپنے پتر دے بارے کوئی شعر لکھے نے وہ شعر سن لو پھر فیصلہ کرے آ جائے وہ بابے نے عربی دے اشعار اپنے پتر دے بارے کچھ لکھے سن وہ نبی نو سنائے میں پنجابی دے وچ مخصوص جا دا خلاصہ عرض کر دیواں اور نوجوانوں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میرے نبی نے فرمایا بابا میں نو شعر سناؤ عرض کر دینا کملی والے سنیا تنو کی دساں سنیا جب میری شادی ہو گئی سنیا میں دعا کرتا رہا یا اللہ میں نے پتر عطا کر میں نے پتر عطا کر سکھ پتران دی ڈاڈی ہوں دی اے آنکھن لاغے سیانے نبیاں بھی منگیا کر کر عذر بہانے
نوجوانوں عرض کرتے ہیں قبلی والے سونے جدو میری شادی ہو گئی میں دعاواں کر دے اللہ نے میں بڑا سونا جا پتر عطا فرمایا سونے میریاں خوشیاں یدے نال وابستہ ہو گئیاں سونے جو جو جوانے ہوندا گیا میریاں صدراں جوانے ہوندیاں گئیاں کملی والے سونے ایدیاں راتاں دے سکون واسطے اسی اپنی راتاں دے سکون قربان کر دے رہے ہیں ایدے کا خاطر سونے میں ڈبل اوور ٹائم لگاؤں کے ہوندہ رہے ہیں کملی والے سونے تنوں کی دساؤں ایدے سکون واسطے سونے مکے دی پہاڑیاں گوان ہیں انہوں میں اپنے قدیاں دے اٹھا کے مکے دی پہاڑیاں دے سیران کروں دا رہے ہیں کملی والے کا ویلا آیا ایدی کمر سیدھی ہو گئی میری کمر جھک گئی میرے تے خزاں آ گئی ایدے تے بہاریں آ گئی میں وڈیرہ ہو گیا جوانے ہو گیا سونے میری امیداں لگ گئیاں میرا پتر اوہی کما کے لے آکے میں نو کھلاوے گا جی میں نو بچوانے چلے آکے دیتا رہے عرض کر دینے کملی والے وقت گزرتا جا رہے ہیں سونے آج جوانے سونے دی شادی بھی ہو گئی پر سونے آیا جے جنہوں میں مٹھیاں بولیاں بولنیاں سکھائیاں نے کملی والے آیا جے میرے نال بولا دائی میرا دل پھٹ جاندہ آئی وے سونے آئے دا مال میں کی کرنا ہے بابا کہن لگا کملی والے دیا بھیڑا جوان نے ایدیاں پھوپیاں کدے کدے ملنے آ جاندیاں نے سونے دیا بھیڑا دیا شادیاں کرنیاں نے انہ دی بہنا دی شادی کر بیٹھا ہوں سونے کدے کدے ملنے ہوندیاں نے سونے دے پیسے دے اندروں تھوڑے جے پیسے لے کے میں اونا نو دے دینا ہوں نوجوانوں عرض کر دے کملی والے سونے تنوں کی دساں ایدہ مال میں کی کرنا ہے میں تے بڑیرہ ہو گیا کما نہیں سکتا سونے آئے دے پیسے تو لے کے دیا بھیڑا تے پھوپیاں نو دے دینا نوجوانوں عرض کر دے کملی والے جن دی خاطر میں سارا کچھ قربان کر دیتا ہے آج انہیں جو گئے ہوں گئے ہیں نبی دی بارگاہ دے اندر آکے میریاں شکایتاں پیا کردا ہے او رحمت للعالمین نبی جڑا پتھر مارن والے انہوں دعاواں دیندا ہے میرے نبی نے باپ دی عظمت دی باری آئی میرے نبی نے اس نوجوان دا گریبان پکڑے آؤ ایک روایت دے اندر میرے نبی نے جھجونا مارے آؤ میرے نبی نے فرمایا اوے نوجوانا ہو اپنے باپ دیا شکایتاں نبی دی بارگاہ چ کرن والے آؤ میرے نبی نے ارشاد فرمایا رب دی عدالت چ مقدمہ دے فیصلہ لے کے آنے والے آؤ میرے نبی نے فرمایا انت و مالک لابیک میرے نبی نے فرمایا سن رب دی عدالت دے جج دا فیصلہ آئی تمہیں اپنے باپ دیں تیرا مال بھی تیرے باپ دا فرمایا تمہیں اپنے باپ دیں تیرا مال بھی تیرے باپ دیں انتا و مالو کا لے ابھی کا انہاں نال حساب نہ کرے کرو جنہاں نے بچپن چ تواڈے نال غداریاں نہیں کیتیاں بڑے ہو کے تواڈے نال کتھے نہ انصافیاں کرن لگے نے اللہ کریم ساڈے ساریاں دے والدین نوں جڑے حیات نے انہاں دی زندگیاں دراز فرمائے اولاد دی وجہ تو انہاں نوں خوشیاں نصیب فرمائے اور جنہاں دے وفات پا گئے اللہ کریم انہاں دی قبر و حشر دے اندر ساری منزلاں آسان فرما کے انہاں دے درجات نوں بلندیاں عطا فرمائے وما علینا الا البلاغ